الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دی تعریفات، تمجیدات، تحلیلات اکائی یکتائی کی بریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات کا مالک خالق رازق. درود و سلام امام کل ختم الرسل تنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب و سیدنا محمد الرسول اللہ. یار جنہ مجمع انہی آواز کوئی نہیں. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس. تساں احباب نے چند منٹ میں نو برداشت کرنا ہے. اس تو بعد انشاءاللہ میرے والد محترم دا خطاب شروع ہو جائے گا. میں چند منٹاں دے اندر 10 تو 15 منٹ دے اندر اپنی بات نو ختم کراں گا. میں جڑی قرآن دی آیت مبارکہ مقدسات تساں احباب دے سامنے تلاوت فرمائی ہے، اے دے اندر اللہ پاک نے بات کہی ہے سونیا تانوں اسی جہاناں واسطے رحمت بنا کے بھیجی ہے. کی بنا کے بھیجی ہے؟ رحمت بنا کے بھیجی ہے، زحمت نہیں بنا کے بھیجی ہے. قرآن نے آیت کیوں ایتھے لیاندی؟ اللہ پاک نے بات کیوں کہی ہے قرآن دے اندر؟ کیونکہ ہر نبی نے اللہ پاک دے کولو رحمت مانگ کے لئی. ساڑھے پیغمبر دیاں واریاں آئیاں وہاڑی دے عباسیہ تے ساڑھے محبوب دے منگن تو پہلے ہی رب نے آیت قرآن چ نازل کر دیتی. کی کر دیتی؟ قرآن چ اتار دیتی نبی دے سینے ہوتے. چند نبیاں دا تعارف کراواں گا پھر اپنی بات نو ختم کراں گا. حضرت آدم علیہ السلام نبیاں دے بھی باپ نے، تیرے میرے بھی باپ. اللہ پاک دے کولو 40 سال تک توبہ دا سوال کیتا ہے. کتنے سال تک کیتا ہے؟ 40 سال تک جاگ کے بہن. 40 سال جتے توبہ دا سوال کیتا ہے اوتھے نال ہی اللہ پاک دے کولو رحمت دا بھی سوال کر دے رہے ہیں. کتنے لکھی ہے؟ آؤ قرآن دا ایک مقام سناواں. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو میرے آدم انج کر کے 40 سال اللہ پاک دے کولو اللہ دی رحمت تے توبہ دا سوال کر دے رہے. آواز ہوندی ہے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. فرمایا ربنا ساڈیا ربا ظلمنا میں ظلم کر بیٹھا وا انفسنا اپنی جان تے وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا اللہ اگر تو مینوں معاف نہ کیتا وَتَرْحَمْنَا اللہ تو اگر میرے تے رحم نہ کیتا مینوں معاف نہ کیتا مینوں اپنی رحمت چ داخل نہ کیتا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اللہ
اللہ میں خسارہ پان والیاں دے وچوں ہو جاواں گا۔ اوے وہ بہاڑی دیا باسیا پتہ کی چلیا نبی آدم بھی اللہ پاک دے کولوں رحمت دا سوال کر دے رہے نے، میں تیری ملاقات ایک اور نبی نال کروا دیا۔ اس نبی دا نام حضرت نوح علیہ السلام ہے تے اللہ پاک دے کولوں رحمت دا سوال پہ کر دے نے، آندے نے الا تغفر لی وترحمنی اکن من الخاسرین، اللہ مینوں معاف کر دے، مینوں اپنی رحمت چ داخل کر لے، میں تیری ملاقات ایک اور نبی نال کروا دیا۔ اس نبی دا نام حضرت موسیٰ علیہ السلام ہے، ان کر کے اللہ پاک دے کولوں رحمت دا سوال پہ کر دے نے، آندے نے الا تغفر لی، آندے نے رب اغفر لی ولی اخی وادخلنا فی رحمتک، اللہ مینوں معاف کر دے، میرے بھائی نوں بھی معاف کر دے تے سانوں دوواں نوں اپنی رحمت چ داخل کر لے۔ ویکھ لے ایک نبی ہور نال ملاقات کروا دیا، اس نبی دا نام سلیمان علیہ السلام ہے، تیج کر کے اللہ پاک دے کولوں بارش منگن واسطے نکلے نے، می منگن واسطے نکلے، بارش نہیں پیندی، قید سالی پہ گئی ہے تے قرآن کی پیا نقشے کھچدا ہے۔ اللہ فرماندے نے حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یہدمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ کر کے اللہ پاک دے کو رہا دیکھ لیں نبی سلیمان کیڑیاں دی وادی چ پہنچے، ایک کیڑی ہے جیڑی باقیاں کیڑیاں نو آندی ہے، نہیں کیڑی وہ اپنی روٹاں چ داخل ہو جاؤ، نبی سلیمان تے دا لشکر پہ آندا ہے کتے تانوں پیراں تھلے روند نہ دین، وہم لا یشعرون، انہاں نوں پتہ نہیں چلنا۔ اے کیڑی نے گل کر کے تیز کر کے زمین تو ڈائریکٹ تار آسمان تے رب نال ملائی ہے تے آندی کی اپنے نکے نکے ہاتھ چوک کے آندی اللہ میں بھی تیری مخلوق وچوں مخلوق ہاں، اللہ مینوں بھی تو پیدا کیتا ہے، اللہ مینوں بھی تو بنایا ہے، اللہ بارش پا دے، اللہ می پا دے۔ اور میرے دوستا جڑی بات میں تینوں دسنا چاہنا، اے کیڑی نے وہاڑی دیا باسیا اے نہیں آکھیا میری سلیمان ویکھ لے ہے بھی نبی نے، ہے بھی زندہ نے، ہے بھی کول نے، اے نہیں آکھیا میری سلیمان اگے سلیمان دی تو درگاہ ہے، یا اے نہیں آکھیا میری سندا نہیں سلیمان دی موڑتا نہیں، بلکہ کیڑی نے کسے دا وسیلہ نہیں پایا بلکہ ڈائریکٹ کدے نال تار ملائی ہے، اللہ کلے نال ملائی ہے۔ تے نبی سلیمان نے جدو کیڑی دیاں گلاں سنیاں تے قرآن سن لے، قرآن کی آندا ہے نبی سلیمان آندے نے فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک۔ آواز نہیں آئی ہے سبحان اللہ۔ نبی سلیمان نے کر کے کی کہہ رہے ہیں کیڑی دیاں گلاں سن کے ہس پیندے نے تے نالے آکھیا کی ہے اللہ مینوں اپنی رحمت چ داخل کر لے۔ جدوں میرے پیر دیاں واریاں آئیاں، آمینہ دے لال دیاں واریاں آئیاں، پیکرے حسن و جمال دیاں واریاں آئیاں، شمس الضحا دیاں واریاں آئیاں، مصدر مہر و وفا دیاں واریاں آئیاں، آمینہ دے لال دیاں واریاں آئیاں، عبداللہ دے جگر گوشے دیاں واریاں آئیاں، وہابیاں دے پیر تے امام دیاں واریاں آئیاں۔ فرمایا میرے محبوبہ تینوں کہن دیاں لوڑا نہیں، تیریاں میرے کولوں رحمت منگن دیاں لوڑا نہیں، اللہ مینوں رحمت کیویں ملے گی؟ فرمایا سونیا تیری واری آئے گی، میں آپ اعلان کر دیاں گا وما ارسلناک الا رحمت للعالمین۔ فرمایا میرے محبوبہ میں تیری ہر اوصاف نو قرآن بنا دیاں گا۔ اللہ جی کی مطلب ہے؟ فرمایا میرے محبوبہ
محبوبہ تیری کائنات دے اندر ہر ادا نو قرآن بنا کے میں آسمان تو نازل کر دیاں گا. میرے نبی دے دین تے مکمل کرن دی واری آئی. فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام مدینہ. نبی دے زمینی سفر دیاں واریاں آئیاں. اوے میرے دوست اس پنڈ دے اندر آنے والوں ابتا گرتو آن والے ہو قرآن دے ہو پروانے ہو. میرا نبی زمین تے ٹرے آسمان تو اللہ قرآن بنا دوے. سبحان اللذی اسرا بی عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر. نبی دے چہرے دیواری آئی قرآن نے وضحا کہہ دیتا. نبی دی زلفاں دیواری آئی قرآن نے واللیل اذا سجا کہہ دیتا. نبی دے سینے دیواری آئی لوگوں قرآن نے علم نشرح لک صدرک کہہ دیتا. نبی دی کمر دیواری آئی قرآن نے ووضعنا عنک وزرک کہہ دیتا. نبی دی پرواز دیواری آئی قرآن نے ورفعنا لک ذکرک کہہ دیتا. نبی دے زمانے دیواری آئی قرآن نے والعصر کہہ دیتا. نبی موٹے تے چادر رکھے قرآن یا ایوہ المدثر بولے. نبی دے حوض کوثر دیاں واریاں آئیاں قرآن نے کیا انا آتینا کل کوثر. فرمایا میرے محبوبہ تسی چادر لے کے لیٹو گے. میرے نبی چادر لے کے لیٹے نے تے آسمان تو قرآن لے کے جبریل آگے. فرمایا جبریل جی رب جلیل کی حکم ہے. فرمایا ہوں نہیں جانا جا کے میرے محبوب دے سینے تے قرآن نازل کر دے. اللہ نو تیری چادر لے کے لیٹن دیاں اداواں بھی پسند آ گئیاں نے. قرآن کی بیان ہے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. قرآن بنیا کہ نہیں بولو کیوں نہیں کاری دیا رمان صاحب. قرآن بن گیا نبی دی ہر وہ صاحب. پھر میں ترجمہ کیوں نہ کر دیا. ترجمہ سنا دیا بولو ہاں ترجمہ سن لو. جدیاں تعریفہ کردہ خدائے ساڈا وہ سونا مصطفیٰ ہے. جدیاں تعریفہ کردہ خدائے ساڈا وہ سونا مصطفیٰ ہے. مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا اتھے برکت بے بہائے. جدیاں تعریفہ کردہ خدائے مدینے دیاں سونیاں گلیاں جتھے آیا نبی جی نے کلیاں. مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیا نبی جی نے تلیاں. جتھے چل داریا جتھے ٹر داریا جتھے پھر داریا میرا مصطفیٰ ہے. جنیاں تعریفہ کردہ خدائے ساڈا نبی بہاڑی دیا باسیا ساڈا نبی بنیا نبیاں دا امام. سارا ہی جہان اس سونے دا غلام ہے. غلام ہے کہ نیچی بولو. ساڈا نبی بنیا نبیاں دا امام. سارا ہی جہان اس سونے دا غلام. دنیا جس تو فدائے جنیاں تعریفہ کردہ خدائے. پانچ انگلاں پیالے چ پائیاں رب نے نہراں سی چلائیاں. نعرہ تکبیر. شیر دا پتر شیر شیر دا پتر شیر. نعرہ تکبیر.
ਉਂਗਲਾਂ ਪਿਆਲੇ ਚ ਪਾਈਆਂ ਰੱਬ ਨੇ ਨਹਿਰਾਂ ਸੀ ਚਲਾਈਆਂ। ਉਹ ਵਕਤ ਯਾਦ ਕਰਨਾ ਸਿਆਪਾ ਆਉਂਦੇ ਨੇ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਪੀਣ ਦਾ ਪਾਣੀ ਮੁੱਕ ਜਾਂਦਾ ਹੈ, ਸਾਡੇ ਕੋਲ ਨਹਾਉਣ ਦਾ ਪਾਣੀ ਮੁੱਕ ਜਾਂਦਾ, ਪੀਣ ਦਾ ਮੁੱਕ ਗਿਆ, ਵਜ਼ੂ ਕਰਨ ਦਾ ਮੁੱਕ ਗਿਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਇੱਕ ਪਿਆਲਾ ਮੰਗਵਾਇਆ। ਆਕਾ ਨੇ ਪਿਆਲੇ ਦੇ ਅੰਦਰ 5 ਆਪਣੀਆਂ ਉਂਗਲਾਂ ਹੱਥ ਦੀਆਂ ਪਾਈਆਂ, ਆਪਣਾ ਹੱਥ ਪਿਆਲੇ ਚ ਰੱਖਿਆ। ਸਿਆਪਾ ਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਹਰ ਉਂਗਲੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਪਾਣੀ ਦਾ ਚਸ਼ਮਾ ਜਾਰੀ ਕਰ ਦਿੱਤਾ। ਉਂਗਲਾਂ ਪਿਆਲੇ ਚ ਪਾਈਆਂ ਰੱਬ ਨੇ ਨਹਿਰਾਂ ਸੀ ਚਲਾਈਆਂ। ਇਸ ਲਈ ਬਸਨੂਰੀ ਉਸ ਦਾ ਮਦਾਏ ਤਾਰੀਫਾਂ ਕਰਦਾ ਖੁਦਾ ਹੈ। 5 ਮਿੰਟ ਹੋਰ ਲੈਣਾ ਚਾਹਨਾ ਵਾ, ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ। ਆਸਮਾਨ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਮੇਰੇ ਜਿਬਰੀਲ ਹੁਣੇ ਜਾਓ ਨਾ। ਜੀ ਰੱਬੇ ਜਲੀਲ ਕੀ ਕਰਾਂ? ਫਰਮਾਇਆ ਜਾ ਕੇ ਮੇਰੇ महबूब ਨੂੰ ਕਹਿ ਕੇ ਪੁੱਛ ਕੇ ਤੇ ਆਓ ਨਾ। ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡਾ ਜ਼ਿਕਰ ਬੁਲੰਦ ਕਰੀਏ, ਤੁਹਾਡੀ ਸ਼ਾਨ ਬੁਲੰਦ ਕਰੀਏ, ਕਿੰਨੀ ਬੁਲੰਦ ਕਰੀਏ ਤੇ ਕਿਵੇਂ ਬੁਲੰਦ ਕਰੀਏ। ਜਿਬਰੀਲ ਆਏ, ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਅੱਲਾਹ ਨੇ ਭੇਜਿਆ। ਰੱਬ ਪੁੱਛ ਰਹੇ ਨੇ ਤੁਹਾਡੀ ਸ਼ਾਨ ਬੁਲੰਦ ਕਰੀਏ, ਕਿੰਨੀ बुलंद करिए ते किवें करिए? फरमाया जिब्रील अल्लाहु आलम, अल्लाह ही जानता अल्लाह पाक ने किनियां शाना देनियां, अल्लाह पाक ने किनियां इज्जतां देनियां। फरमाया अल्लाह जी तुहाडे महबूब ने गल कही है, अल्लाह ही जानता है अल्लाह पाक ने किनियां को शाना देनियां। फरमाया जिब्रील जाके मेरे महबूब नु कह दे इज़ा ज़ुकिरतु ज़ुकिरता माई, जिथे जिथे मेरा जिक्र होएगा उथे उथे तेरा जिक्र होएगा। थां नहीं होएगा जिथे तेरा ना नहीं होएगा। मुराद की है? फरमाया जिब्रील मेरे महबूब नु कह दे रबूबियत मेरी होएगी, खत्म नबूवत तेरी होएगी, रब्बुल आलमीन मैं होवांगा, रहमतुल लिल आलमीन तुसी होवोगे, जहान मेरा होएगा, निजाम तेरा होएगा, इबादत मेरी होएगी, कुल नबियां के इमामत तेरी होएगी, आपत तुसी होवोगे, माबूद मैं होवांगा, साजिद तुसी होवोगे, मसजूद मैं होवांगा, कुरान मेरा होएगा, बयान तेरा होएगा, जिब्रील मेरा होएगा, दरबान तेरा होएगा, मेरे आमे बूबा कायनात मेरी होएगी, सरदारी तेरी होएगी, बिहाड़ी दे वहाबी मेरे होनगे, परवाने तेरे होनगे। इब्ने खतीब कारी अतीक रहमान तसरूरी साहब लोगो जेड़ी मैं गल होर तो करन आया वा ए गल्लां ते जरा गौर करया जे बड़ी दूरों सफर करके बात कहन आया। फरमाया जिब्रील जाके मेरे महबूब नु कह दे अबू बकर मेरा होएगा, यार तेरा होएगा, उमर मेरा होएगा, वजीर तेरा होएगा, उस्मान मेरा होएगा, मुशीर तेरा होएगा, अली मेरा होएगा, यार तेरा होएगा, फातिमा मेरी होएगी, बेटी तेरी होएगी, आयशा मेरी होएगी, बीवी तेरी होएगी, कासिम ताहर तैयब मेरे होंगे, बेटे तेरे होंगे, बिलाल मेरा होएगा, भागा तेरा होएगा, 1,24,000 1,44,000 सहाबा मेरे होंगे, सोने परवाने तेरे होंगे, हौज मेरा होएगा, साकी तुसी होवोगे, आफत तुसी होवोगे, माबूद मैं होवांगा, साजिद तुसी होवोगे, मसजूद मैं होवांगा, हरकत तेरी होएगी, बरकत मेरी होएगी, दुआ तेरी होएगी, अता मेरी होएगी, सोने कल क़यामत नू जन्नत मेरी होएगी, जन्नत के अंदर सरदारी तेरी होएगी। सरदारी किदी होनी उची बोल लो। असी उस जन्नत जाना जिदा गेट आमीना दे लाल ने खलवाना, आमीना दे बोल के छड़ो। फिर मैं क्यों ना कह दे आखिरी गल, सरकार जे आ सोना ना आया ना ओना है, इंज नहीं काम चलना यार। पिछला मलाई बोले जरा, सरकार जे आ सोना ना होया ना होना है, ना रब ने बनाया है ना रब ने बनाना है। दिल करदा है मर जावा जिस दिन दा मैं सुनिया है, दिल करदा है मर जावा जिस दिन दा मैं सुनिया है, विच मैशर दे आका ने दीदार करोना है। जदों उंगली हिलाउंदे ने चन तोड़ दिखांदे ने, सो रब दी चन फलकी मेरे नबी दा खड़ाउना है। असी आप ते माड़े हां निस्बत नू साडी वल वेखो, असी आप ते माड़े हां
نسبت نو ساڈی ول ویکھو جدے ول ہے ساڈی نسبت فلکاں دا پرونا ہے دنیا دے سفراں تو بندہ تھک بھی تے جاندا ہے پنڈ دا کی نام ہے نو چک جویاں لے دیا سفراں تو پسروری تھک بھی تے جاندا ہے پر جو سفر مدینے دا ہر بار بڑا سونا ہے سب رستے مدینے ہر بڑا سونا ہے وآخر دعوانا الحمدللہ